کتاب جڑی توانوں دتی ہے رڑے تے چڑھ کے بیان کر میرا پیغمبر کہ چل دیے تے کس دی چل دی ہر پیغمبر ہر ولی ہر غوث ہر کتب ابدال ہر مولوی ہر صوفی محتاج تے کس دے درد محتاج بولو ہاتھ چاہ کے بولو اللہ دے درد محتاج اللہ فرماندا ہے میں ایو آیتاں قرآن علیاں جیڑیاں نکھیڑ کے میری مخلوق نو دسن نکھیڑ کے او میاں کلا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ تاکہ دسنے انسانیت نو دسن او کائنات والےو جڑی چیز پردے وچ آ جاندی ہے پردے دے پچھوں سنن والا کون دیکھن والا کون جانن والا کون پردے دے پچھوں دیون والا کون ہکا اللہ دے سوا نہ دیون والا کوئی نہ گنن والا کوئی نہ لون والا کوئی اللہ فرماندا ہے اے آیتاں قرآن والیاں میں اپنے قرآن دے اندر انسانیت دی ہدایت واسطے نازل کیتیاں کدھرے میں آکھیا لوگو جنہ کولوں تساں منگدے ہو مویاں کولوں جڑے مر گئے او یاد رکھیو میرا قانون ہی نے ماں یملکون من قطمیر اے تا قطمیر دے مالک نہیں قطمیر مفسرین کہیں دن ایک قطمیر تا او ہے کہ دن دہاڑ سورج دی کرن تیرے کوٹھے وچوں اندر آوے اس روشنی دے وچ اڈن والے ذرے ایک ذرہ جڑا اڈدا ہے اس روشنی دے اندر اس نو قطمیر آکھ دین دوسرا معنی کیتا کھجور دی گٹڑی دے اتے او گٹک دے اتے جڑا باریک چھلکا ہوندا ہے سفید رنگ دا ہاتھ لائیے تے مسلیا جاندا ہے او گٹلی دے چھلکے دے مالک بھی نہیں مولانا حسین علی الوانی واہ بچروی رحمت اللہ علیہ آدن اللہ پاک نے کھجور دی گٹلی دے چھلکے دی مثال ایویں نہیں دیتی اللہ سمجھانا چاہتا ہے کھجور قبر گٹلی او دے اندر مردہ تیرا پیر تے او اتے سفید چھلکا اس دا کفن ہے اللہ دسنا چاہتا ہے مینو چھوڑ کے جدے کولو پیا منگنا ہے او تا اپنے اتے کفن جڑا پیا ہویا ہے او دے بھی مالک نہیں او تیری مراد کیویں پوری کرے او گل دی سمجھ آندی کوئی کیونکہ مراداں پوریاں کرنا لا کون اللہ دے سوا مراداں پوریاں کوئی نہیں کر سکتا اور اے جڑا عقیدہ ہے نا اے جڑا عقیدہ ہے مردیاں دے نا سنن والا جی اے عقیدہ ہائی اصل دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا جی حضرت ابراہیم دا پیو کے بناندا ہے کس دے نہ او مورتیاں بناندا ہے فوت شدگان دیاں اپنیاں بابیاں دیاں اپنیاں بابیاں دیاں مورتیاں بناندا ہے جی اے تے ساڈے واسطے لکڑ دا بت ہے نا جڑے لوگ شرک کر دین بتاں کو پوج دین تسی کسے ہندو دے سامنے مورتی رکھو تو آڈے سامنے دے 5 آ جان تے 5 ہی بوتنے نا اونا دے سامنے رکھو او تو آنو دسے گا اے ہنومان ہے اے کرشچن بھگوان ہے اے کالی ماتا ہے اے فلانا ہے اے دیوتا ہے او تو آنو ایک ایک نا دسے گا دسے کیونکہ وہ پوجدہ ہے نا
انہوں پتہ اے ہنومان دی مورتی ہے. جس طرح لوکی تصویراں پوجدے نے تخیلاتی اپنے کولو بنائیاں ساڑھے سامنے دے ساریاں تصویراں نے لیکن تیسو پچھو عقیدت آلے نو او کہے گا اے تصویر 11ویں آلے سرکار دی حالانکہ تخیلاتی ہے اپنی بنائی ہوئی لیکن مشہور ہو گئی اے با یزید بستامی دی رحمت اللہ علیہ دی اے فلانے بزرگ دی تصویر ہے. او بابا جڑا سی نا ابراہیم دا او بناندا ہے اپنے فوت شدگان دیاں مورتیاں. حضرت ابراہیم علیہ